ایہہ ساڈے لوک نیں۔ ہاں، کہ اسیں کیوں پریشان آں کہ پنجابی لاگو ہونی چاہیدی؟ اوہ اس لئی پریشان ہے، جنیاں وی ساڈیاں پنجابی زبان واسطے تنظیماں پاکستان یا پاکستان توں باہر، اوہ کیوں کوشش کر رہے نیں؟ اوہ اس لئی کہ جے اسیں پنجابی اپنی اولاداں نوں نہ دس کے گئے، نہ سکھا کے گئے، تے جیہڑی بعد چ نسل آئے گی، اوہناں نوں ایہہ پتہ لگے گا کہ ساڈی مادری زبان پنجابی ہے، تے سانوں تے آؤندی نہیں، تے سانوں اوہ کی کرن گے؟ سانوں گالاں کڈھن گے، برا کہن گے، بھیڑا کہن گے، مندا کہن گے کہ ساڈے ماپے کیسے سن کہ اوہ سانوں ساڈی زبان دے بارے نہیں دس کے گئے۔ لیکن جدوں زبان مک جاندی ہے، تے اوہدا مطلب ہے کہ قوماں مک جاندیاں۔ لہذا اسیں اپنی قوم جیہڑی ہے، اوہ نہیں مکانا چاہندے۔ جد تک اسیں پنجابی بولاں گے، پڑھاں گے، لکھاں گے، تے فیر ساڈی پورے پاکستان دے وچ پچھان ہووے گی۔ جس طرح سندھی نہیں، جدھر جاندا اوہ ٹوپی تے اپنی اوہ پگ اور اجرک پا کے رکھدا ہے، تے سارے لوک کہندے نیں، "اوہ سندھی جے۔" سانوں اس طرح کیوں نہیں کہیا جاندا کہ اوہ پنجابی جے؟ اس لئی، یا سانوں بلوچی جس ویلے آندا ہے، تے اوہدا اک لباس ہے، اوہ پورا ہے، اوہ سامنے جس ویلے آندا، یار ایہہ بلوچی جے، ایہہ پشتو جے، پختون جے۔ اسے طرح ساڈی پچھان کیوں نہیں ہوندی؟ کیونکہ اسیں اوہ اپنا لباس وی چھڈ دتا، اوہ رہتل وی چھڈی جا رہے ہاں۔ اسے لئی ساڈی تھوڑی تھوڑی پچھان وی مکدی جا رہی ہے اور اپنی زبان وی چھڈی جا رہے ہاں۔ سانوں پنجابی بولن دا مقصد ایہہ وے، اپنا جیہڑا ورثہ ہے، ساڈے بابیاں دا ورثہ ہے، اوہنوں یاد رکھن دی بہت لوڑ ہے۔ تے جے اسیں اپنے بابے بھل جاواں گے، تے سمجھو کہ پنجابی مک گئی۔ جے اگلی نسل ساڈی پنجابی زبان نہیں پڑھے گی، تے ساڈا جنا ورثہ ہے، ست اٹھ وڈے جیہڑے ساڈے پنجاب دے پلر نیں، اوہ مک جان گے، تے فیر ساڈی زبان وی مک جائے گی، اوہناں نوں اسیں یاد کرنا چھڈ دیاں گے۔ گلاں تے بہت ساریاں، بہرحال سب توں اک خاص گل کہ ساڈیاں بیبیاں جیہڑیاں نویں جنریشن دیاں نیں، میں اوہناں اگے گزارش کرنا کہ چلو سکولے جان لگی، تسیں اوہناں دے نال بولو اردو جیہی زبان، کیونکہ پہلے کدی نہیں سی ہوندا ایہہ، بہت پہلے کدی پابندی نہیں سی لگی۔ جس زمانے چ اسیں سکولے جاندے ساں، ساڈے تے سکول دے وچ پنجابی بولن لگیاں کوئی پابندی نہیں سی۔ اسیں ٹیچر، استاد، سارے جنے ہوندے ساں، پنجابی بولدے ساں۔ حالانکہ اودوں اک ہور زبان وی سانوں پڑھنی پیندی سی، اوہ فارسی سی، جیہڑی کہ اس دھرتی دی نہیں تے نکل گئی۔ ایہہ زبان پنجابی ایہہ رہنی ہے، اس دھرتی دی بولی ہے، ایہنوں کوئی نہیں مکا سکدا جد تک اسیں نہیں مکاواں گے۔ تے لہذا سانوں دوجے تے اعتراض ہی نہیں کردے نا کہ تسیں کیوں پنجابی بول، اسیں آپے شرمندہ ہوئی جا رہے ہاں۔ میں گزارش کراں گا اوہناں میڈیا دے تھرو اوہناں بیبیاں اگے کہ اوہ اپنے بچیاں نال پنجابی بولن تے فیر پنجابی نوں خیراں ہی خیراں نیں، کوئی نقصان ہون نہیں سکدا۔ پر ہن میں نظم تے کجھ ہور سنانی سی، چونکہ اج کل اک خفیہ طور تے، منسٹر صاحب چلے گئے، اک خفیہ طور تے کم ہو رہیا ہے اس پنجاب دے وچ تھوڑا جیہا ونڈن دا۔ بہت دناں توں واجاں سندے پئے ہاں کہ ایہدا انج کر دئیے تے انج کر دئیے۔ ایہہ وی بھل جاؤ کہ اسیں انج نہیں ہونا۔ اسیں سارے اک ہاں، بھاویں کوئی کوئی بولی بول رہیا بولے، لیکن پنجاب جیہڑا ہے، ایہدا ناں دوجا کوئی تقسیم نہیں کرنا چاہندے۔ ایہہ بالکل نہیں ہونا چاہیدا، کیونکہ ایہدے تے میں بالکل ننگا چٹا واں۔ بولو، سانوں کی لگے، جو وی بولی کرنا چاہے، اسیں کسے نوں وی نہیں ڈک سکدے۔ بہرحال، ایہدی تقسیم، ایہدی ونڈ جیہڑی ہے، اوہ سانوں نہیں جے مبارک آندی۔ ایہہ یاد رکھنا، ایہہ اسیں بالکل نہیں ہون دین لگے۔ گلاں چل رہیاں نیں، سب کجھ بن وی رہیا، وچوں وچ ایہہ خفیہ طور تے گل وی اپڑ رہی ہے کہ ایہہ ہو رہیا، لیکن ایداں نہیں ہون دینا۔ ایہنوں پنجاب رہنا، ایہدا صدیاں توں ناں پنجاب ہے، ایہہ صدیاں توں پنجاب دی مٹی ہے، اسیں صدیاں توں پنجابی ہاں، لہذا سانوں ایہہ پنجاب، پنجاب، پنجاب رہنا چاہیدا ہے۔ ایہہ چشتی صاحب بیٹھے نیں کہ ایتھے، میں ایہناں دے بارے چ شعر تے تسیں بہت ہی سنیا، لیکن ایہناں لئی اج میں اوہ شعر کہواں گا کہ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا۔ بے ہمتے نیں، ایہہ ہمت والے لوک نیں۔ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا۔ تے امبردار۔ کل اک سوال سی، میں اک جگہ تے انٹرویو دے رہیا، پنجابی کیوں ضروری ہے؟ رب، میں کہیا جد ساری دنیا دا رب ہے نا جیہڑا، اوہ ساریاں دی زبان سمجھدا ہے تے اوہناں دیاں غرضاں، لوڑاں، دعاواں پوریاں کردیاں نیں۔ تے جے میں کہتا کہ امبر دا میں بوہا کھول کے ویکھاں گا، رب دے نال پنجابی بول کے ویکھاں گا۔ امبر دا میں بوہا کھول کے ویکھاں گا، رب دے نال پنجابی بول کے ویکھاں گا۔ تے ایہہ میری اک چھوٹی جیہی نظم ہے جیہڑی میں سنانا چاہنا خاص طور تے تہانوں۔